ہوتے ہیں. آپ نے آخیا ہاں بھی بیلیا کدھر؟ انہیں آخیا حضور نے اونٹ دیتا ہے تے پیسے. انہیں آخیا حضور نے کیتا وعدہ, حضور نے کارا کر لیا تے اس واسطے ہوں میں کارے تے آواں گا, پیسے لواں گا تے واپس آ جاواں گا. انہیں آخیا حضرت مولا علی کہندے وہ غلطی کر گیا یار, وہ تو گل پوری نہیں پوچھ کے آیا, ہوں واپس جا. تو جدو پیسے لین آویں بندے بڑے خوش ہو کے بات سن رہے ہیں, تے یہ میں چاہنا کہ بندے کھب کے گل سنن کہ اگر تو پیسے لین جو آویں تے تیرے آن تو پہلے نبی صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا, تینوں حضور نہ ملے تے تیرے پیسے تے گیا نہ کھو کھاتے, تیرے پیسے تے ڈب گئے نا, پھر تینوں پیسے تیرے کون دے گا؟ تے جا پوچھ کے آ. انہیں آخیا یار یہ تو گل میرے ذہن میں آئی کو نہیں. اللہ کے نبی کے کول واپس بندہ آ گیا, کہنے لگا ویکھنا سونے مہربانی اونٹ سے میں دیتا, حضور میرے غلط نہ سمجھا جے, حضور دیکھو نا اونٹ تھی لے لیا, تصا آخیا کہ تمہیں پیسے میں دواں گا, میں پیسے لین آواں تے آدھے تھی مینوں نہ لبو تو تہاڈا وصال ہو جائے تے میرے پیسے کون مینوں دے گا؟ میرے آقا دے لباں تے نہ تبسم آیا, مسکراہٹ آئی. کسی طرح مسکرا کے بولو سبحان اللہ. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سے غلاموں, میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلام, جڑا تیرے کو میں اونٹ لے آئے وہ پیسے میں تینوں دواں گا, اگر میں تینوں پیسے نہ دیتے اگر میرا وصال ہو گیا. فرمایا قال ابو بکر صدیق, تینوں تیرے پیسے ابو بکر صدیق دے دے گا. اس بندے نے اینا جملہ سنیا کہ واپس اٹھ گیا, گلی دے کونے دے اوتے کھلوتیاں حضرت مولا علی نے اس بندے نو پھر کھڑا کر لیا, کھڑیاں کر کے آپ نے فرمایا ہاں میں بیڑیاں ہون کی گل ہے. کہنے لگا حضور میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیسے تینوں میں دواں گا, اگر میں پیسے نہ دواں میں نہ ہوواں تیرے اونٹ دے پیسے تینوں ابو بکر صدیق دے گا. حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نے فرمایا پھر جلدی کر گیا ہے, چل واپس چلا جاؤ. اگر امام الانبیاء علیہ السلام نہ ہوئے تیرے پیسے تینوں ابو بکر صدیق دے گا, اگر ابو بکر صدیق بھی نہ ہوئے تو تینوں تیرے پیسے کون دے گا؟ وہ بندہ واپس تر گیا ہے, واپس جا کے امام الانبیاء دی بارگاہ کے ہاتھ جوڑتا ہے, عرض کی یا رسول اللہ میں تانوں اونٹ دتا ہے, میرے اونٹ دے پیسے تساں مینوں دینے نے, اگر تسی نہ ہوئے تو میرے اونٹ دے پیسے ابو بکر صدیق نے مینوں دینے نے, اگر ابو بکر صدیق بھی نہ رہیا تے میرے پیسے مینوں کون دے گا؟ میرے آقا امام الانبیاء نے فرمایا پھر تیرے اونٹ دے پیسے تینوں مراد مصطفیٰ حضرت عمر فاروق دے دے گا. اس بندے نے اینا جملہ سنیا تے سن کے واپس گیا ہے. اللہ دے نبی دے کولوں سن کے جدوں واپس گیا مولا علی کرم اللہ وجہ الکریم نے کھڑیا کر لیا. آپ نے آخیا ہاں بھی میریا ہن دس تینوں کی گل ہے, تینوں اللہ دے نبی نے کی آخیا ہے؟ وہ بندہ عرض کردا ہے حضور مینوں اللہ دے نبی نے آخیا پہلے تینوں پیسے میں دواں گا, اگر میں نہ ہویا تے ابو بکر صدیق دے گا, ابو بکر صدیق نہ ہویا تے تینوں عمر فاروق دے گا. آپ نے آخیا اگر عمر بھی نہ رہیا تے تیرے پیسے تینوں کون دے گا؟ آپ نے اس بندے نو واپس گل دیتا, بندہ واپس اللہ دے نبی دے کول آیا, آ کے اللہ دے نبی نو آخیا سونے اگر تسی نہ ہوئے میرے پیسے مینوں ابو بکر صدیق دے گا, ابو بکر صدیق نہ ہویا میرے پیسے مینوں عمر دے گا, اگر عمر بھی نہ ہویا میرے پیسے مینوں کون دے گا؟ میرے آقا نے فرمایا قال حقک الی عثمان, تیرے پیسے تینوں میرا عثمان دے دے گا, تینوں تیرے پیسے عثمان دے دے گا. جدوں بندہ گل سن کے اللہ دے نبی دے کول گیا, اللہ دے نبی دے کولوں گل سن کے مولا علی ول گیا, مولا علی نے کھڑا کر کے آپ نے آکے ہاں بھی بیلیا دس کیا اللہ دے نبی نے, اللہ دے نبی نے مینوں آکھیا ہے تیرے پیسے میں دواں گا, اگر میں نہ ہویا تے تیرے پیسے جناب ابو بکر صدیق دے گا, ابو بکر صدیق نہ ہویا تیرے پیسے جناب عمر دے گا, اگر عمر بھی نہ ہویا تیرے پیسے عثمان دے گا. حضرت مولا علی نے آکھیا اگر عثمان بھی نہ ہوئے تے تیرے پیسے تینوں کون دے گا؟ جدوں بندہ واپس اللہ دے نبی دے کول گیا, اللہ دے نبی نو جا کے آندا سونیا میرے پیسے تساں مینوں دینے نے, میرے پیسے اگر تسی نہ ہوئے ابو بکر دے گا, اگر ابو بکر نہ ہویا عمر دے گا, اگر عمر نہ ہویا عثمان دے گا.
وہ علی دے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ دوران تقریر ساری مسجد اندر جو کہ سارے جتنے بھی مہمان نے، میں کو خوش آمد واسطے گل نہیں کرتا پیا، توجہ رکھیا جی۔ دوران تقریر ساری مسجد اندر کیونکہ جتنے بھی سارے باہر کے لوگ نے نا، کوئی مہمان مسافر وہ آ کے مینوں پوچھتے ہیں کہ یار وہ کیڑی ہستی ہے کہ جنہوں نے ایڈا سونا اللہ کا گھر بنایا ہے۔ جڑے پنڈ دے انہوں نے تو پتا ہے، جڑے مسافر لوگ ہو، جڑے عقیدت مند لوگ 7-8 پنڈاں دے ماشاءاللہ بندے جمعہ پڑھن واسطے آندے ہو، اے ساری او بزرگ ہستی تشریف لائے نے بریگیڈیئر صاحب جنہوں نے مسجد بنائی ہے، جنہوں نے مسجد بنائی ہے۔ انہاں دی وجہ تو اج اتنے خوبصورت ماحول کے اندر، اتنی خوبصورت مسجد کے اندر اسی نماز جمعہ ادا پہ کرنے ہیں۔ تو سامنے محترم دعا کراں گا کہ اللہ رب العالمین انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور جویں سانل ہر قدم تے محبت کرنے والے نے، انہاں دے صاحبزادہ سید احسان علی شاہ صاحب میجر صاحب آپ بھی تشریف لے کے پیار کرتے ہیں، اے سانل انج پیار کرتے رہن کہ اے جناب اے محبتاں دا اے سفر انج جناب قیامت تک رہے، اے سفر انج جناب چلدا رہے، تسی محبتاں لیندے رہو، اسی محبتاں بنتے رہیے۔ تو سامنے محترم میرے آقا نے فرمایا تیرے پیسے تینوں میں دواں گا، اگر میں نہ ہویا ابوبکر صدیق دے گا، ابوبکر صدیق نہ ہویا عمر فاروق دے گا، عمر فاروق نہ ہویا عثمان غنی دے گا، عثمان غنی بھی نہ ہویا تے تینوں پیسے وہ دے گا جڑا بار بار تینوں اندر گھلدا نہ پیا، وہ مولا علی دے گا۔ پھر آخری لمحات نے اینڈ کہہ لئیے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے، وہ جس پاسے بولو نا جس پاسے میں ٹر محبت نال پڑھ لو حاضری مکمل بیٹھے نے مدینے وچ دو جگ دی۔ سامعین محترم عظمت علی شان علی آپ احباب نے سماعت فرمائی، اس علی مولا علی کرم اللہ وجہ الکریم دی عظمت میں کیویں بیان کر سکتا ہوں؟ میرے اندر اتنی استطاعت اتنی طاقت نہیں، کما حق ہوں میں بیان نہیں کر سکتا۔ کدی تصور رکھ کے سوچیا گیا مولا علی کرم اللہ وجہ الکریم 1 سال دے نے تے میرے آقا انہوں نال لے گئے، میرے حضور دی پرورش وچ آ گئے۔ ہن بچہ جدوں بولنا سکھدا نا تے او بچہ جہاں بولدا ہے امی جان، جو بولدا ہے ابو جان، یہی بولے گا نا، یا امی کہے گا یا ابو کہے گا۔ ہن 1 سال دی عمر ہے، حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم امام الانبیاء دے نال ٹر گئے۔ او گود کہ جنہاں نے اکھ بھی امام الانبیاء دی گود وچ کھولی ہے، جنہ دی پہلی خوراک امام الانبیاء دی لعاب بنی ہے۔ امام الانبیاء 1 سال دی عمر وچ حضرت مولا علی نو گھر لے گئے۔ کدی تصور وچ کدی محبت دے ویڑے وچ بیٹھ کے سوچی تے صحیح نا، جدوں حضرت مولا علی نے پہلا جملہ بولیا ہوئے گا، کیونکہ کول امی بھی کو نہیں، کول ابو بھی کو نہیں، کول تے امام الانبیاء پرورش کر دینا نا، گو تے مصطفیٰ دیئے۔ حضرت مولا علی نے وہ جڑا پہلا جملہ بولیا ہوئے گا، وہ کی بولیا ہوئے گا؟ تو کی بولیا ہوئے گا؟ وہ یہی آکھیا ہوئے گا کہ میرے آقا فرمان دے انہوں نے علی کہو اللہ، کہو اللہ۔ اپنے بچیاں نو بھی یہ سکھایا کرو اللہ، یا لا الہ الا اللہ، یا محمد رسول اللہ۔ آکھیا او کی میرا آقا حضرت امام الانبیاء نے پہلا جملہ آپ دے کولوں کی بلوایا ہوئے گا؟ تو سامعین محترم جنہاں نو میرے آقا نے فرمایا اے میری جان دی طرح ہے، اے میری ذات دی طرح ہے، اے میرے وچوں